دیاں جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے اوہ کون آندے سرکار دی نات نہیں پڑھتے سن پھر گنہگاراں کولوں جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں بولو بولو سارے بولو تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے اسی اندر حال چے آیا میرے یار عثمان ساجد صاحب بھی سرکار دی شان ہی سنا رہے سی عبداللہ مجاہد صاحب بھی اور میں بھی حصہ پا دیاں جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے مہکن تھاواں کہو سبحان اللہ جتھوں لنگ جاوے ارے تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ علماء اہل حدیث جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے معبد نے آگیا سی آئینوں گانے خشبواں دیاں پیاں جتھوں لنگ جاوے مہکن تھاواں پھر کہو سبحان اللہ جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے بولو میرے نال تیری حصہ پالو تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں باغاں دیاں مست بہاراں چرچے تیرے سونے تیرے نے باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتاں نے تیریاں اداواں کان کھولو شان مصطفیٰ عظمت مصطفیٰ بلندی مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان مولانا ہارون یاسر بغوی صاحب اماں جی عائشہ کو پوچھیا گیا سونے دے بارے ماں جی نے کیا سی کان کھولو کھول قرآن پھر کہو سبحان اللہ
دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتاں نے تیریاں اداواں سب ایتاں نے تیریاں اداواں چرچے بولو میرے نال سب ایتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے توجہ کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا سبحان اللہ زی سبحان اللہ زی اسرا بعبدہ ترجمہ کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نو وی تیرے رب نو وی تیریاں نے جاواں چرچے کہو سبحان اللہ تیرے سونے نبی جی تیرے رب نو وی تیریاں نے جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے پھر کہو سبحان اللہ انیاں کو فرمائشاں بڑیاں نے مینوں چار گلاں وی سنا لین دے انہیں شعر پڑھا تے فتوہ کسے لا دینے نو کھے آندہ شعری پڑھی جاندہ سن لو تے آنال میرے پاک محمد پھر بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت جلسہ سونے پیغمبر دی سیرت وی جو میں دسنا چاہنا میرے پاک محمد دی سیرت دا ایک سونے پیغمبر دی سیرت دا ایک تھوڑا جا حصہ بیان کرنا جانا سن لو نہیں بھی دل کردہ تے سن لو اپنے اندر عاجزی لے آنا انکساری لے آنا اے بھی میرے پاک محمد دی سیرت بولو بولو درود پاک دی آواز آئے صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اندر عاجزی لے آنا اے بھی میرے پاک محمد دی سیرت اللہ پاک شان دے وے مرتبہ دے وے عہدہ دے دے اللہ عزتاں دے دے اللہ پاک شہرتاں دے دے اللہ پاک پیسہ دے دے اللہ پاک دے سامنے جھک جانے اے بھی میرے پاک محمد دی سیرت اے تون چے سریا نہیں پانا ماڑیاں کولوں نفرت نہیں کرنی غریبانوں لاگیان تو منع نہیں کرنا گڈی کار تے ماڑیانوں بیٹھانے اے بھی میرے پاک محمد دی سیرت صلی اللہ علیہ وسلم نعرہ تکبیر ہاتھوں کو بلند کر کے جواب دے نعرہ